لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا مثل له ولا مثيل له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيب ربنا مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا خاتم الأنبياء والمرسلين محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انتہائی قابل احترام سامعین، دین اسلام نال نسبت اور تعلق رکھن دی وجہ تو
ہر انسان دیندار دی اے تمنا ہوندی ہے کہ میری زندگی وچ ایجیں اعمال میرے کول سرزد ہوون جڑے اعمال نال اللہ راضی ہو ونجے۔ اے ہر دیندار انسان دی تمنا اور خواہش ہے۔ چنانچہ بندہ کوشش کرے دے کہ میری زندگی دے لیل و نہار شب و روز نشیب و فراز اتار چڑھاؤ ایجیں دائرے تے ایسی حدود دے اندر ہوئے کہ جیری حدود اللہ دی فرما برداری والی حدود ہے۔ میرا نا اللہ دے فرما بردار لوگاں دے لسٹ چ شامل راوے، اللہ دے باغی تے نا فرمان لوگاں دی جماعت چ میرا نا شامل نہیں ہونا چاہیے۔ چنانچہ اپنے آپ فرما بردار رب العالمین دے مطیع اطاعت گزار مالک کائنات دے احکام دی پابندی کرن والے انساناں دی اے جری آرزو ہے، او آرزو این صورت وچ پوری ہو سکتی ہے کہ بندہ اعمال ایجیں کرے جڑے اعمال نال اللہ کریم دی ناراضگی تو بندہ بچ کے راوے۔ لیکن افسوس لکھاں تے کروڑاں لوگ اج تو پہلے آ کے گزر گئے تے اج دے دور دے اندر بھی گنن تو باہر ایجیں افراد تے انسان موجود ہیں۔ اللہ آپ بہتر جان دے قیامت تک کی بے شمار لوگاں نے آونا ہے، ایجیں اعمال انہاں لوگاں کول تھیندے رہے جڑے اعمال او سمجھیندے ہن اللہ نو راضی کرنا لین، لیکن انہاں اعمال نال اللہ دی رضا انہاں نو نصیب نہ تھی۔ بڑی بد نصیبی ہے کہ میں ایجیاں عمل کراں تے دل دے اندر اے خیال ہوئے کہ میرے اس عمل کرن نال میرا دوست راضی راسی، تے او عمل میرا بجائے دوست دے راضی کرن دے دوست نو ناراض کرن دا باعث بن ونجے تا میری ساری کیتی کرتائی محنت برباد ہو گئی۔ میں چاہنا میرے کول ایجیاں فیل ظاہر تھی وے کہ جیرے فیل تے عمل نال والدین راضی راویں، اور دل دے اندر اس نیت نال میں عمل کراں کہ او راضی راویں تے بجائے انہاں دی رضا دے او میرا عمل انہاں دی ناراضگی دا سبب بنے، تو میری ساری کیتی کرتائی محنت تباہ و برباد ہو گئی۔ یہ ایک مثال عرض کیتی۔ انسان رات نو جاگے محنت کرے مشقت کرے تے اے ذہن دے اندر تصور ہوئے کہ میرے اس عمل کرن نال اللہ کریم میرے تے راضی ہو ونجے، تے بجائے اللہ کریم دے راضی ہون دے او عمل اللہ دے دربار وچ قبول بھی نہ تھی وے، تا انسان نو رات جاگ کے تہجد دیاں نفلیاں ادا کرن دا کیڑا فائدہ؟ انسان 5 ٹائم سردیاں دے موسم وچ ٹھنڈے پانی نال وضو کر کے اللہ دے دربار وچ حاضری دے وے تے اللہ کریم دی رضا نصیب نہ تھی وے، اے جئی نماز پڑھن دا بندے نو کیڑا فائدہ؟ انسان محنت تے کوشش کر کے گھر بار چھوڑ کے بیت اللہ شریف دا دیدار کر کے آوے، عمرہ کر کے آوے، طواف کر کے آوے، حج دے ارکان ادا کر کے آوے، تے ایجیاں حج اللہ کریم دی رضا دا باعث نہ بنے تا بندے دے سارے خرچے بھی برباد، ساریاں جدائیاں تے بھی چھوڑے جڑے درمیان جو واقع تھے ہن انہاں دا بھی کوئی فائدہ تے نتیجہ نہ نکلا۔ چنانچہ رب العالمین نے کلام مقدس دے اندر باقی اعمال دے قبول ہون دے نال نال قربانیاں لے عمل قبول ہون دا ایک خاص پوائنٹ بیان کیتا ہے۔ ای نہ ہوئے کہ انسان ہزارہا روپے خرچ کرے تے کوشش کرے کہ میں اے جڑا قربانی والا عمل کریں دا پیاں ہر وال دے بدلے میں کو نیکی مل سی، میں جڑا غریباں مسکیناں دے اندر گوشت تقسیم کرے ساں او کھاسن دعا کرے سن میرے درجات اللہ دے دربار وچ بلند تھی سن، لیکن اللہ کریم دے دربار وچ قربانی والا عمل قبول نہ تھی وے، انسان دے سارے پیسے بھی ضائع، انسان دی ساری محنت بھی ضائع، جڑا خرچہ کیتا ہے او بھی ضائع، جے کر جانور پلیندہ رہی ہے کئی مہینے 40
چارہ کھوایا، نگرانی کیتی، خیال کیتا، نال چرایا جنگلاں دے اندر، دیہاتاں دے اندر، محنتاں مشقتاں کیتیاں، ساریاں تباہ تے برباد تھی گئیاں۔ این بندے نو اللہ قربانی کرن دا فائدہ نہیں تھیا، وجہ تے راز کے ہے، حالانکہ عمل تا کیتا ہس کہ میں کو ہک ایک وال دے بدلے نیکی مل سی۔ اور رب العالمین قرآن وچ اشارہ کیتے مرکزی پوائنٹ تو بندہ چک گیا ہے، تے جڑے او مرکزی پوائنٹ بندے دے ہاتھ وچ نہیں رہیا، میں اللہ دے دربار وچ قربانی والا عمل قبول نہیں تھی ہونا۔ لکھے ہن قرآن دا انداز، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لن ينال اللہ لحومها ولا دماؤها۔ آیت نمبر 37 سورۃ الحج 17واں پارہ میرے سامنے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جیرے دور دے اندر حق دا علم تے جھنڈا بلند کیتا ہے، اس دور دے اندر قریش مکہ دی عادت آئی کہ جیرے ویلے جانور ذبح کرے نا، بکرا تے چھترا ذبح کیتے، گاں ذبح کیتی ہے، اٹھ ذبح کیتے، جانور دی رگاں وچوں نکلن والا خون کٹھا جا کریندے ہن تے گوشت وی جانور دا وکھرا جا کریندے ہن۔ بیت اللہ شریف خانہ کعبہ شریف دی کندھ دے اتے آ کے تے خون چملیندے ہن، گوشت بھی رگڑیندے ہن بیت اللہ شریف دی کندھاں نال، آ کے اتھائیں ڈھیر چا کریندے ہن خون تے گوشت دا۔ یہ مسئلے کرے سنا، لن ینال اللہ لحومها ولا دماؤها۔ رب العالمین نے انہاں دی اس کم دی تردید کیتی ہے قرآن پاک وچ، او جڑا جانور دا جمع کیتا ہویا خون آ کے خانہ کعبہ دی کندھاں تے دروازے دے اوتے ملیندے ہن تے گوشت کٹھا کر کے بیت اللہ شریف دے دروازے دے نال ڈھیر چا کریندے ہوندے ہن۔ انہاں دے دل وچ خیال آئی کہ اے خون ملن نال یا گوشت کٹھا کرن نال بیت اللہ دے دروازے دے اوتے اللہ کریم سارے تے راضی تھی، ویسی جانور کو کے تے اے کم کرے نے ہونے ہن۔ اور رب العالمین نے انہاں دی رسم دی تردید کی تھی سورۃ الحج دے اندر، فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها۔ اللہ کریم دے کول انہاں جانوراں دا گوشت نہیں پہنچدا، اللہ انہاں تا بیت اللہ شریف دے دروازے تے ڈھیر چلا ہے۔ اللہ فرماندے لن ینال اللہ لحومها، جتنا بھی گوشت ڈھیر چلا من بیت اللہ دے دروازے تے میں اللہ کریم دے کول گوشت نہیں پہنچدا۔ اللہ خون جو ملی کھلوتے بیت اللہ دی کندھاں دے اتے، فرمایا ولا دماؤها، تے میں اللہ کریم دے کول انہاں ڈنگراں دا خون بھی نہیں پہنچدا ہوندا۔ اللہ جلے تیرے کول گوشت نہیں پہنچدا، تیرے کول خون نہیں پہنچدا، حالانکہ خانہ کعبہ دے نال ڈھیر لئی کھلوتے نا، بیت اللہ دی کندھاں تے ملے کھلوتے نا۔ بد قربانی کرن دا مقصد کیڑا ہے؟ اللہ فرماندے لیکن ینالہ التقوی منکم، میں اللہ کریم کو تواڈے گوشت جانوراں لے دی کوئی ضرورت نہیں،
نہیں، تواڈے جانوراں دے خون دی کوئی ضرورت نہیں، اے دو شیاں میں اللہ کول نہیں پہنچدیاں، میں اللہ کریم دے کول تواڈے دل دی نیت پہنچدی ہوندی ہے۔ اے راز اصل قرآن دا۔ چھوڑو بیت اللہ دی کندھاں نال خون ملنا، چھوڑو بیت اللہ دے دروازے تے گوشت دا ڈھیر لاونا، اللہ کریم وت کے کروں۔ اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا ہے اطعموا رب العالمین دی لا ریب کتاب اطعم البائس الفقیر فَكُلُوا مِنْهَا، قربانیاں لے ڈنگر تے جانوراں وچوں آپ وی کھاؤ۔ نمبر 2 اطعم البائس الفقیر، تے جڑا محتاج بندہ ہے، ضرورت مند بندہ ہے، اس نوں بھی کھواؤ۔ اللہ اے کہ مطلب آپ جے کر گوشت کھاونے کہ محتاج تے فقیر نو کھلواونا ہے، اگے پیچھے بھی بندہ یہ کام کر سکتا ہے۔ بات عید علی دیہار قربانی کرن دا کے مقصد اللہ کریم فرمانن اطعم البائس الفقیر کلوا منہا، قربانی علی دیہار جڑے جانور دا گوشت کھاندے پے ہو، میں اللہ کریم نے تواڈے کھاون نو نہیں دیکھنا، جڑے فقیر تے محتاج نو کھویں دے پے ہو، میں اللہ کریم نے فقیر تے محتاج دے کھلواون نو نہیں دیکھنا۔ کھاندے پیندے تاکہ وی راندے ہو، کھلویں دے تا سال دے باقی مہینہ بھی ہوراں نو وی راندے ہو۔ اللہ کریم قربانی کرن دا کے مقصد گوشت آپ کھا پی گئے تے خون زمین دے اوتے ویٹا گیا ہے، ضائع تھی گیا۔ اللہ فرمایا والا کی ینالہ التقوی منکم کذالک سخرھا لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین۔ میرے محبوب جنت دی خوشخبری سنا دے انہاں لوگاں نو المحسنین۔ المحسنین دا معنی ہوندا ہے جن دی نیت دے اندر اخلاص ہوے، انہوں خوشخبری سنا دیو۔ قربانی کرن نال اے مقصد نہیں بندے دا محلے داراں نو پتہ لگے کہ فلانا اعلی قسم دا جانور کوندا پیا ہے، رشتہ داراں وچ نہ بنے، آس پاس قبیلے والے دیکھن چنگی بلی پھنڈر کٹھیے۔ اللہ فرماتا ہے نہیں نہیں لا کی ینالہ التقوی منکم، میں اللہ کریم تواڈے اعمال نہیں دیکھنے، میں اللہ کریم تا دل دی نیت دیکھدا ہونا۔ اور قرآن دا انداز سنے، مالک کائنات دی لا ریب کتاب، اس سورت دا نام سورت المائدہ، میرے سامنے 6واں سپارہ کھلا ہوئے تے آیت نمبر 37 وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم سب تو پہلی قربانی دا قصہ بیان کرو، تاریخ قربانی، اللہ کیری قربانی، کہ حضرت آدم علیہ السلام دے دو بیٹاں دا قصہ بیان کرو میرے محبوب لوگاں دے سامنے۔ تے بڑے بڑے مسئلے بھی میں اللہ کریم نے نال نال حل کرنے۔ اللہ کریم کیویں دو پتراں دا قصہ، اذ قربا قربانا، وہ قربانی دا لفظ، اذ قربا قربانا
فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك. حضرت آدم علیہ السلام تے اما حوا دا جڑے ویلے جوڑا رلے ایک بچہ تے ایک بچی کٹھے پیدا تھیندیاں ایک حمل نال تے دوجے حمل دے اندر ایک بچہ تے ایک بچی پیدا تھیندیاں تے قانون ہے کہ ایک حمل نال بچی تے بچہ پیدا تھین جڑے ویلے دوجے نمبر تے بچہ تے بچی پیدا ہو سن اس لڑکے دا نکاح کرنا اس لڑکی نال تے اس لڑکے دا نکاح کرنا اس بچی نال کیونکہ انسانہ دا سلسلہ جو اللہ کریم نے گو چلاونا ہے جیری بچی قابیل نال پیدا ہوئی ہے اون دے اندر اتنا حسن و جمال موجود نہیں تے جیری بچی حابیل نال پیدا ہوئی ہے وزن حاضر کرے تھوڑا فرق لگی ہے قابیل نال جیری بچی پیدا ہوئی بڑی حسین و جمیل حابیل نال جیری بچی پیدا ہوئی ہے اتنے حسن و جمال دی مالک نہیں حضرت آدم علیہ السلام فیصلہ کیتا ہے اے قابیل تین نکاح کرنے اس بچی نال جیری حابیل نال پیدا تھئیے قانون جو ہی ہوئے تے حابیل نے نکاح کرنے اس بچی نال جیری تین قابیل نال پیدا ہوئیے قابیل آکھن لگائے قانون میں نہ منے دا کیوں اکھے میں تا اس بچی نال شادی کرے سان جیری میرے نال کٹھے پیدا ہوئیے کیونکہ حسن و جمال اس دے اندر زیادہ موجود ہے حضرت آدم علیہ السلام فرمایا اینتا نہیں ہو سکدا آکھن لگا نہیں آخیر وچ ایک گل مکیے کہ دوئے اللہ کریم دے ناتے قربانی پیش کرو جہاں دی قربانی منظور تھی گئی گل اس دی منی ویسی ٹھیک ہے جی اللہ کریم فرمان واتلو علیہم نبأ بنی آدم بالحق اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر قال لأقتلنک جیرے ویلے قربانی کرن دا ٹائم آئے حضرت حابیل نے کیتا ہے اللہ کریم دے نا دے اتے چنگا موٹا تازہ دمبا فربا اے رکھ دیتے میدان دے اندر قابیل کے کیتے اے کچھ ہک گٹھا جیاں ہائی گند مددا گھا جیاں بن کے پٹھے بن کے میدان دے اندر چا رکھیں تے قانون اے پچھلی شریعت وچ اگر کوئی بندہ اللہ دے نا تے نظر نیاز دے ویا قربانی دی شکلوں دی آئی اللہ دی طرفوں آن دی آئی بھا تے جن دی قربانی اللہ نے قبول کرنی ہویا اون دی شہنو ساڑ کے رکھ چھوڑے دیوں دی آئی بندہ آپ کھا پی نہیں سکدا کولے کواب تے سوات ہی میں دیوں دی آئی اللہ فرما دے فتقبل من احدہما ولم یتقبل من الآخر آسمان دی طرفوں بھائیے تے جیرا حابیل نے سامنے رکھا ہی میدان دے اندر موٹا تازہ دنبا آکے بھا نے ساڑ چھوڑے تے قابیل لگا اویں پیاری ہے گل تا بن گئی حابیل دی قابیل تیش وچ آئے آکھن لگا قال لأقتلنک تیری قربانی کیوں قبول تھئیے میں برداشت نہ کر سکدا میں تینوں قتل کرے ساں لأقتلنک بڑے یقین نہ لاکھس لام وطنون سکیلا لأقتلنک وال برابر ہی میرے دل دے اندر ترس دے رحم نہیں جیرے ویلے قابیل نے دھمکی دیتی لأقتلنک احباب سارے بھول میں دن بھئی پتہ نہیں قاتل کون ہے قاتل دیوی ابتدا چ کاف تے قابیل دائی کاف قاتل قابیل ہے قال لأقتلنک ضرور میں تینوں قتل کرے ساں تیری قربانی کیوں قبول ہوئی ہے میری کیوں نہیں ہوئی حابیل صوفیاں بندہ اگو آکھن لگا جواب وچ قال انما یتقبل اللہ من المتقین
او میرا بھائی قابیل مینوں قتل دی دھمکیاں دیون والا، قربانی اللہ اس دی قبول کرے دے جہاں دے دل وچ تقوی موجود ہوے۔ میری نیت ٹھیک ہے، تیری نیت غلط آئی، میری نیت ٹھیک ہے اللہ نو راضی کرن واسطے، تا موٹا تازہ دمبا میں رکھے میدان دے اندر، تے تیری نیت جو غلط آئی، ابتدا تو رشتے دے معاملے چ نیت غلط، تے ہن قربانی دے ٹائم تے بھی تیری نیت غلط، تا تیری قربانی قبول نہیں ہوئی۔ ایو جملہ سناونا آئی سورۃ مائدہ دے اندر، حابیل آکھن لگا انما یتقبل اللہ من المتقین، بیت اللہ دی دیواراں نو ڈٹھا گئے خون ملا کھلے، مکے والے جانور ذبح کرن تو بعد خون ملے دے پین بیت اللہ دی دیواراں دے اتے، تے ڈنگر کومن تو بعد گوشت دا ڈھیر لے دے پین بیت اللہ شریف دے دروازے دے اتے، سمجھیں دے ہن ساڈے اس کام کرن نال اللہ کریم خوش ہووے سی۔ اللہ فرما دے لئی ینال اللہ لحومها ولا دماؤها، او مکے والے ہو اللہ کریم دے کول انہاں جانوراں دا گوشت بھی نہیں پہنچدا ہوندا، اللہ دے کول خون بھی نہیں پہنچدا ہوندا، اللہ کریم ود پہنچدی کیڑی شے اکھلا کی ینالہ التقوی منکم، اللہ کریم دے کول تواڈے دل دی نیت پہنچدی ہوندی ہے۔ تے یہ لفظ حضرت حابیل نے آکھے نا اپنے بھائی قابیل نو، انما یتقبل اللہ من المتقین، اللہ قربانی انہاں دی قبول کرے دے جنہاں دا دل ٹھیک ہوے تے نیت ٹھیک ہوے، تے مینوں قتل دی دھمکیاں دیون والے لئن بسطت الی یدک لتقتلنی ما انا بباسط یدی الیک لاقتلک انی اخاف اللہ رب العالمین۔ سورۃ مائدہ وچ اللہ کریم نے مسلماناں نو جہاد دا حکم دیتا ہے، سستی ہٹاؤ، اٹھو مرد میدان بنو، ہاتھ دے اندر تلوار پکڑو تے نکلو میدان وچ۔ حضرت حابیل وانگو صوفی بن کے نہیں باونا، نتا مارے ویسو۔ آپ کو سمجھ آیا کہ نہیں آیا؟ جوڑ ذکر کرن لگا، صوفی بن کے نہیں باونا حابیل وانگو، نتا مارے ویسو۔ مکے والے مخالفہ نے تھوڑا کلا کما کر چھوڑنے، ایک مسلمان دا نام و نشان بھی باقی نہیں راونا۔ اونے کو حابیل نال کے تھی آنکھن لگا بھائی جی جے کر تو میں نو قتل کرن دا اظہار پیا کرے نے، تو ہاتھ لمبا بھی میں نو کرے، ماں آنا بے باستی یادیاں لئی کلے اقتلک، او قتل کرنا تا دور دی گلے، میں تا تیرو ہاتھ بھی لمبا نہیں کرنا۔ ٹھیک بھئی تو کیوں نہ کرے سے؟ انی اخاف اللہ رب العالمین، میں حابیل تا اللہ کریم تو ڈردا جے سارے جہانہ دے نفع نقصان دا مالک ہے۔ اے ٹھیک ہے اللہ دا ڈر دل وچ ہونا چاہیے، لیکن اسلام نے دفاع تو منع تا نہیں کیتا۔ سن دے پے حابیل اپنا دفاع کرنے واسطے بھی تیار نہیں۔ اللہ فرمائے مسلمان اٹھو میدان وچ نکلو، ای نہ ہوے او حملہ چا کرن تساں ہاتھ ہاتھ بن کے بیٹھے رہ ونجو، نہیں خیال کریں، کم از کم دفاع تا اپنا کرو۔ حضرت حابیل دفاع کرن تے بھی تیار نہیں ہویا۔ اللہ کریم فرما دے حضرت حابیل اپنے بھائی نو آکھن لگا انی ارید ان تبوء باسمی و اسمک فتکون من اصحاب النار وذلک جزاء الظالمین۔ میں حابیل نے اپنا دفاع بھی نہیں کرنا، میں حابیل دا ارادہ ہے کہ اگے کوئی پہلے گناہ تیرے ہن پہ او بھی تیرے ذمے لگے رہ ونجن، تے میرے قتل والا گناہ اور بھی تیرے ذمے تھپی ونجے، تے تو جہنمیاں وچوں بن ونجے قتل کر کے، ذالک جزاء الظالمین۔
تے جڑے دوجے نو ظلمن قتل کرن او جہنمی ہوندن میں دفاع بھی اپنا نہیں کرنا اللہ کریم ود کے ہوئے فتوات لہو نفسہ قتل اخیہ فقتلہ فاصبح من الخاسرین سمجھاون دے باوجود بھی قابیل باز نہیں آیا اپنے بھرا حابیل نو قتل جا کیتا ہے حابیل ہاتھ بن کے بیٹھے دفاع کرن تے بھی آمادہ نہیں ہویا تے جڑے ویلے قتل کر بیٹھے قابیل ہن پشیمان تھی ہے جو لاش دا کے کراں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمیندے اے سب تو پہلا قتل ہی روئے زمین دے اتے قیامت تو نہیں جتنے قتل تھیونے انہاں قتلاں دا گناہ قابیل دے کھاتے وچ وی نال نال لکھی دارا سی کیوں سادی شریعت دا مسئلہ جیرا بندہ کہ نیکی دی ابتدا کر گئے جتنے تونی لوگ نیکیاں کریں دے راسن ابتدا کرن والے کو ثواب نال نال ملدا راسی تے جیرا بندہ کہ گناہ دی ابتدا کر گئے جتنے تونی لوگ غم کریں دے راسن گناہ دی ابتدا کرن والے دے ذمہ گناہ بھی نال نال لکھی دا راسی معمولی مسئلہ ہے سینما چا بنایا تے آپ بندہ مر گئے بس کھاتا مک گئے کہ نا جتنے تونی لوگ بے حیائی دیاں فلماں دیکھ دے راسن بناون والے دے نام اعمال گناہ نال نال لکھی دا راسی پیو فوت تھی گیا پچھو وصیت کر گئے پترا میلے لواویں دنگل لواویں رچھ کتے دی بھیڑ لواویں ککڑاں دی بھیڑ لواویں بٹیراں دی بھیڑ لواویں آپ تا فوت تھی گیا تے پیچھو پتر یادگار بنائی کھلوتا ہے جو ابے جان دے انداز ہی جتنے تونی اللہ دی نا فرمانی اللہ کم تھی دارا سی فوت تھے ہوئے پیو دے نام اعمال دے اندر گناہ بھی نال نال لکھی دارا سی لوکاں نو سوچی کو نہیں جرے ویلے لاش پئی حابیل دی ہن قابیل قاتل پریشان کے کراں فبعث اللہ غرابا اللہ کریم نے ایک کانو بھیجے اللہ کان کے کرن لگے کہ یبحث فی الارض زمین دے اتے بہ کے قابیل دے سامنے اون کان زمین نو اکورنا شروع کرنیتا ہے اپنی چونج نال پٹے پنجیاں نال زمین اکورے ٹویا بناون لگی ہے تے باز روایتاں وچ ہیں کہ دو کان سامنے آ گئے آپس دے اندر لڑن ایک کان مر گیا تے دوجے کان نے چونج نال تے پنجیاں نال ٹویا کھٹے تے اون موئے کان نو دفن چا کیتا ہے لے یوریہ کیف یواری سو اتاخی اللہ کریم فرمانے نا تا قابیل نو ہوش آیا اوہ لاش نو میں زمین دے اندر ٹویا کھٹ کے دے دفن کر چھوڑا خیر قتل اللہ واقعہ تا تھی گئے قالت یا ویلتا اعجزت ان نکون مثل هذا الغراب فاواریتا سوءت اخی فاصبح من النادمین وہاں قرآن تیرا انداز پشیمانوں کے قابیل آکھن لگا ہائے میری عقل تا کان جوگی بھی کوئی نہیں کان بھی میرے تو نمبر گھن گیا ہے ٹویا پیا کھٹیں دے دے پیا لکیں دے جرا بندہ گناہ کر باوے گناہ دی نوسطیں ہوں دیئے کہ دل دے اتے تاریکی آویں دیئے جملہ میں بہوں محتاط بولے ذہن رکھائے تے دل دی تختیں دے نقش کرائے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمیندے بندہ جڑے گناہ کرے دے دل دے اتے کالے رنگ دا اللہ نقطہ لا چھوڑے دے دوجا گناہ تریجا چوتھا جیویں جیویں بندہ گناہ کرے داوے دے دل دے اتے کالے رنگ دے نقطے لگ دے ویندے نا ایک ویلا او بندے تے آندے دل کالا سیاہ تھی ویندے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمیندے نا جڑے بندے دا دل گناہاں دی وجہ تو کالا سیاہ تھی ونجے وات نیکیاں تے گناہ دے درمیان بندے نو تمیز باقی نہیں راندی فرق باقی نہیں راندا وات بندہ گناہ نو گناہ ہی نہیں سمجھے دا اے کفر دا دور ہے اے حالت کفر دی بن ویندی بندہ گناہ کو گناہ ہی نہ سمجھے دے دیں بازار میں بورڈ لکھے کھڑے نا کہ موسیقی روح کی غذا ہے لکھنا تہائی قرآن روح کی غذا ہے
لکھا کھڑا ہے موسیقی روح کی غذا ہے. دل کالے تھی گئے دل. الا ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمیندے نا اللہ نے بندے دے وجود وچ ایک گوشت دا ٹکڑا بنایا ہے. جڑے گوشت دا ٹکڑا ٹھیک ہوے بندے دا سارا وجود ٹھیک ہوندا ہے تے او گوشت دا ٹکڑا خراب ہو جے سارا وجود بندے دا خراب ہوندا ہے. اللہ دے محبوب کیڑا گوشت دا ٹکڑا ہے فرمایا الا وہی القلب بندے دا دل ہے. دل ٹھیک ہوے سارا بندہ ٹھیک. جے دل بندے دا بھڑا تھی ونجے سارے وجود دے اوتے اثرات ہوندے نا. دارو مدار جو دل دے اوتے. حدیث پاک وچ آئے آپ صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو آندا ہویا ڈٹھا ہے. فرماون لگے میرے صحابہ کرام اے بندہ تانوں نظر آندا پیا ہے. او بندے نے لفظ نہیں سنے. صحابہ کرام متوجہ ہو گئے نا. حبیب کبریا نظر آندا پیا ہے. آپ نے فرمایا جے دنیا تے جنتی دیکھنا ہوے بندے گڈے گھنے. او آیا ہے بیٹھے مجلس وچ نماز شماس پڑھی تے ٹر گیا. دوجی دیوار وہ بندہ من لگے. آپ نے فرمایا جے جنتی دیکھنا ہوے اس نو دیکھو. بس صحابہ متوجہ ہیں وہ بندہ ہے. تیجی دیوار بھی اللہ دے محبوب نے یہ گل ارشاد فرمائیے. جڑے 3 دفعہ گل پوری ہو گئی حدیث پاک وچ آئے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اٹھی پین. جڑے ویلے وہ بندہ پچھو تے ونجن لگے گھر والے پاسے حضرت عبداللہ نیڑے لگ گئے. بھائی جان جے اجازت ہوے میں تیرا مہمان بننا چاہنا. پاکستانی ہوے تے متھے تے وٹ چاڑیا اے کتھوں نازل تھیندا پیا ہے. ہاں او تا مہمان نو اللہ دی رحمت سمجھن والے لوگ نا. یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ. احباب چمن میں تلخ نوائی میری گوارا کر کہ کبھی زہر بھی کرتا ہے کار تریا کی. اساں اگلے نو چاہ پلے نے تاں وی مطلب ہوندا ہے. روٹی کھلوے نے تاں وی کوئی غرض دنیا دی ہوندی ہے. مہمان نوازی کرے نے ضرور کوئی لالچ ہوندا ہے. صحابہ دا دور کتوں گھناواں. من احب للہ و ابغض للہ فقد استکمل ایمانہ. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمائے جڑا بندہ کہے نال پیار کرے اللہ دی رضا واسطے یا دشمنی رکھے اللہ دی رضا واسطے اے بندہ کامل ایماندار ہے. پیار ہوئے تو اللہ دی رضا واسطے جے دشمنی ہوئے تو بھی اللہ کریم واسطے. میں تو نا مہمان بننا چاہنا. جی بسم اللہ تشریف گنو. اے بھی مسئلہ شریعت دا. بندہ مہمان نوازی کریں دے ویلے مہمان نال جڑا حلال دا رزق کھاوے اللہ حساب کتاب ہی نہیں گھننا. او جی بسم اللہ ٹر پے. 3 دیہارا حضرت عبداللہ فرمیندے میں مہمان بن کے رہیاں. کوئی میں کو وکھرا عمل نظر نہیں آیا اس بندے دے اندر. جیریاں نمازاں اس پڑھیاں میں بھی پڑھیاں تلاوتاں اس بھی کیتیاں تے میں بھی نال نال کرے داریاں. جیریاں نیکیاں وہ کرے داریاں میں بھی کرے داریاں. 3 دیوارا جرولے گزریاں ہن رخصت تھیون دا ٹائم آیا ہے. میں کہ جی اجازت منگنا لیکن ایک عرض ہے. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دا نام آئی. یہ اجازت ہوے میں وجنا چاہنا. یہ اجازت ہے بڑی خوشی نال. اکہ ایک گل پوچھنا چاہنا. جی پوچھو. حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کریں تساں گھر دے اندر کوئی وکھرا عمل کریں دے او مینوں دسو. حضرت سعد فرمایا کیوں؟ اکھے جی کہ کراؤں دسنی پہ گئی یہ گل. 3 واری تساں نظر آئے ہو آپ صلی اللہ علیہ وسلم نے تانوں جنتی ہون دی خوشخبری دتی ہے. تانوں تا پتہ نہیں لگا. سا صحابہ حیران تھی گئے. کوئی وکھرا عمل کریں دے تا دسو تاکہ وہ عمل میں بھی کراں. میں تا 3 دیہاراں تہاڈا مہمان بن کے رہیاں. میں کوئی سپیشل عمل تہاڈا نظر نہیں آیا آپ تو علاوہ. حضرت سعد رضی اللہ تعالیٰ نے فرمایا اور تا میرے وچ کوئی عمل
کوئی نہیں، ایک صرف گل ہے، ہو سکتا اسی گل دی وجہ تو اللہ نے اپنے محبوب دا وحی کیتی ہوئے۔ اللہ دے محبوب تانوں سبق سمجھاون واسطے اعلان پہ کرنے ہوئے میرے جنتی ہون دا۔ حضرت عبداللہ نو شوق پیدا تھی ہے کہ عمل ساتھ تواڈے وچ، حضرت سعد رضی اللہ تعالیٰ نو فرمایا باقی اعمال تا اویں جڑے دیکھدے رہے ہو، ایک عمل ایو ہے میں اپنے دل دے اندر کہیں بندے واسطے غلط سوچ نہیں رکھی۔ ساڈا حال کے بنا کھڑا ہے، اللہ وحی القلب، اللہ دل نو دیکھدا ہے۔ انما يتقبل الله من المتقين۔ یہ راز عرض کرنا اللہ کریم دے قرآن نال، قربانی دا گوشت اساں کھا پی گئے، محتاج تے غریب مسکین کھا گئے تے خون زمین دے اوتے ویٹا گئے۔ اللہ و تیرے کل کے رشے پہنچ دیے۔ اللہ فرما دے لا کی ینالہ التقوی منکم، میں اللہ کریم دے کل تقوی پہنچدا ہوندا ہے، تواڈے دل دی نیت پہنچدی ہوندی ہے۔ جویں حضرت حابیل دی نیت ٹھیک گئی تقوی والی، قربانی قبول تھی گئی، تے قابیل دی نیت ٹھیک نہیں، قربانی بھی قبول نہیں ہوئی۔ دار و مدار دل دے اتے ہیں۔ ساری نیتاں کے رہ گئی نا۔ 30,000 صحابہ دا لشکر نال، احباب کتنے ہزار؟ تبوک دے مقام تے آپ صلی اللہ علیہ وسلم دے نال، گرمیاں دا مہینہ، بڑی شدت، ٹردے ویلے منافق آکھن لگے لا تنفروا فی الحر، ڈاڈھی گرمی ہے نہ نکلو۔ جڑے احباب نو اللہ توفیق دتی ہے انہاں نو پتہ ہے ساڈے کول سخت سردی ہوئے نا، عرب دے علاقے چ اے سی چلدے پے ہوندے، ایڈی سخت گرمی ہے، گرم علاقہ ہے تے وقت موسم جڑے ویلے گرمیاں دا، ہاڑ دا موسم، 30,000 صحابہ کرام دا لشکر نال ویندا پیے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، توجہ میرے احباب، یہ کندھ نال ٹیک لگی بیٹھے ہو نا، نیندر آ گئی تو وضو ٹوٹ بیٹھنے، توجہ میرے 30,000 بندے نے قدم چائے تے رکھے، جملے تو توجہ احباب دی، 30,000 پیر اٹھن زمین تو، 30,000 قدم رکھے گئے، ایک لمحے دے اندر 30,000 قدم تے لشکر 30,000 صحابہ کرام دا نال ویدا پیے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے 30,000 صحابہ دا لشکر اساں تبوک دے مقام تے ویدے پے کفار نال جہاد کرن واسطے، تے میرے صحابہ کرام کچھ بندے او بھی ہن مدینہ طیبہ دے اندر جڑے اتھاں ہی رہ گئے، اساں لشکر دے نال نہیں ہے، لیکن تساں 30,000 قدم زمین تے رکھیں دے ہو، جویں تواڈے ایک قدم تے نیکی لکھی دی پئیے، انہاں بندیاں دے گھر بیٹھے 30,000 قدمہ دی نیکی نال نال لکھی دی پئیے۔ صحابہ حیران تھی گئے۔ اللہ دے محبوب عمل کوئی کرے دے وقت اکھے جیرے عمل تساں کرے دے پے ہو او انہاں دیاں نیکیاں لکھی دیاں پئیاں، گھر بیٹھے ہوئے صحابہ کرام دے لفظ سنے، اللہ دے محبوب دے ساتھیاں نے حیران ہو کے تعجب خیز انداز وچ عرض کیتی، اہم بالمدینہ، صحابہ دے لفظ بیٹھا بیان کرے نا، اہم بالمدینہ، اللہ دے محبوب او بندے ساڈے نال لشکر جو کوئی نہیں اکھے کوئی نہیں، اہم بالمدینہ، مدینے وچ نکھے جیاں، ایک مطلب ہے اساں قدم زمین تے رکھے ہیں، جویں نیکیاں ساڈیاں لکھی دیاں پیاں انہاں بنداں دی نیکیاں وی نال نال لکھی دیاں پیاں۔ اللہ دے محبوب راز سمجھ نہیں آیا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا، او کائنات والو، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا انداز سناون لگا، ہم فی الاجر سواء، اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا جہاد تے ونجن نال جویں تواڈیاں نے او جو ساڈے نال نہیں ہے، شرعی مجبوری آئی،
کیڑی شری مجبوری کہ ایک بندہ ڈاڈھا بیمار ہے آ نہیں سکدا، ایک بندہ معذور ہے سفر نہیں کر سکدا، یہ نال جو نہیں ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ٹھیک ہے نال تا نہیں ہے لیکن عذر جو بن گیا ہے قد نوا انہاں نیت کیتی آئی تے اللہ کریم نیتاں کو دیکھدا ہوندے عمل دے اندر قربانی دا جانور جڑے ویلے لٹا کے بندہ چھری چلاون لگدا ہے انی وجہت وجہ للذی فطر السماوات والارض، اے لفظ بندہ زبان نال جڑے ویلے پڑھدا پیے اللہ کریم نے قربانی دے جانور نو نہیں دیکھنا، رب العالمین تا بندے دے دل دی نیت نو دیکھنا ہوندا۔ اچھا ہن تواڈے تو پوچھدا احباب مسجد بناونا ثواب ہے کہ گناہ ہے؟ چپ کر گا، میرے خیال مسئلہ کو تو سمجھ نہیں آیا، ثواب ہے کہ گناہ ہے؟ سنے اللہ کریم دے قرآن پاک دا انداز نمونے میں دا سنے نا، اللہ تیرے سمجھاون تو قربان ونجا، رب العالمین دی لا ریب کتاب اے میرے سامنے سورت توبہ کھلی ہوئی ہے، مالک کائنات فرمیندن خیال کرے میرے محبوب او کائنات والے ہو، سورت نا سورت توبہ اللہ کریم فرمانن میرے محبوب لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فی، جیری مسجد زرار بنائی گئی ہے اللہ ایک ایک اڑ دے بدلے جنت وچ مکان ملنا ہے، انہاں بنایا تا تیرا گھر ہے، اللہ فرما دے نا میرے محبوب جڑے تبوک والے غزوے تو واپس ولسو او جڑی مسجد دے اندر وعدہ تساں فرما کے آوے آپ صلی اللہ علیہ وسلم تبوک والے پاسے ٹرن لگے آگے کچھ بندے اسا مسجد بنائی اللہ دے حبیب مہربانی کر کے افتتاح تساں فرماؤ، تساں پہلی نماز ادا کرے سو اساں نمازاں پڑھنیاں شروع کر دیونیاں، جڑی مسجد قباء ہے ساڈے تو پرے تھی ویندی ہے، جڑے معذور بندے بیمار بندے او 5 ٹائم جماعت دی نماز واسطے مسجد قباء نہیں ون سکدے، جیسا مسجد بنائیے مہربانی کرو تساں افتتاح چا کرو ساری مسجد آباد ہو ونجے، ساری نیت ٹھیک ہے، اللہ کریم دے محبوب فرمایا میں واپسی تے آ کے افتتاح کرے سا نماز ادا کرے سا مسجد تہاڈی آباد تھی ویسی تے جڑے آپ صلی اللہ علیہ وسلم واپس ولے آندے ہن اللہ فرمایا میرے محبوب بندے بھیج کے مسجد دا نام و نشان مٹا دیو، اللہ مسجد نو شہید جیا جیا مسجد نو ڈھاونے جیا جیا مسجد دا نام و نشان مٹاونے جیا جیا نہ کریم کیوں اکھلا تکن فیہ ابدا، میرے محبوب نماز پڑھ کے افتتاح کرنا تا دور دی گل ہے، تانوں تو اس مسجد دے اندر قدم رکھن دی بھی کوئی اجازت نہیں۔ اللہ انج کیوں؟ اے جڑی مسجد نہ بنائیے بندیاں مسجد قباء نو ویران کرن واسطے بنائیے، ارصادا لمن حارب اللہ ورسولہ، انہاں ظاہری طور تے شکل دا مسجد ہی بنائیے لیکن اصل انہاں ٹھکانہ بنایا ہے اللہ تے اللہ دے رسول نال دشمنی کرن دے مشورے کرنے واسطے، اے بناون والے بندے منافقین، محبوب مسجد دا نام و نشان مٹاؤ، اے مسجد نہیں مسجد زرار، حالانکہ کتنا وڈا عمل کیتا انہیں لیکن نیت ٹھیک، اٹھی کھلوتا ہے بندہ میں اتنے پیسے دے سا جی مسجد ہی تے دل چ خیال ہے دوجا چ نہ تھی وے وال برابر بھی ثواب، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک بندہ اے جیے اللہ نے علم بھی دیتا ہے مال بھی دیتا ہے، علم دا مانا اللہ دین دی سمجھ دیتی ہے، جان دے کیری جہاں تے خرچ کرے ساں تے اللہ کریم میریاں نیکیاں لکھے سی، اے پتہ بھی ہے تے مال بھی ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن واقفیت رکھن تو بعد جرا بندہ مال خرچ پیا کریں دے اپنے علم دے مطابق اللہ دے رستے دے اتے اس بندے نو ثواب تا ملدا پیا ہے، لیکن دوجا بندہ اے ہے جیندے کول علم تا ہے لیکن مال کوئی نہیں، پتہ ہس بھئی فلانی جہاں تے بندہ خرچ کرے تو ثواب تھیندا ہے، پہلے بندے دے کول علم بھی ہے مال بھی ہے،
آم فرمے نے دوجے بندے دے کل علم تے لیکن مال کوئی نہیں سا انج نہیں وسعت رکھدا جو فلانے شعبے تے میں خرچ کراں تے میری نیکیاں لکھی دیاں ونجن. آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ سنے ہما فی الاجر سواء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. حبیب کبریا نے فرمایا ہے جیڑا بندہ علم ہے تے مال خرچ کرے دے دوجے بندے کول علم ہے مال کوئی نہیں خرچ نہیں کر سکدا. اللہ جی میں مال خرچ کرنا والے دا ثواب لکھ دے اللہ کریم دوجے بندے دا برابر ثواب نال نال لکھ دے. ہما فی الاجر سواء برابر لکھ دے گھٹ نہ برابر. تیجا بندہ آپ نے فرمایا ایک ایجیاں بندے جندے کول مال ہے اللہ دی نام فرمانی دے کم وچ خرچ پیا کریں دے سینما چا بڑھائی فحاشی دا اڈا چا کھولے بدماشی دے کام وچ لائے مال خرچ پیا کریں دے تے دوجا بندے جندے کول مال کوئی نہیں لیکن دل دی نیت ہائے کاش میرے کول پیسہ تے مال ہوندا جیویں ہی میلے ٹھیلے لوائیں میں ود کے لواں جیویں ای فلانا کم کیتا ہی میں بھی ایویں کرا. آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ سنے ہما فی الوزر سواء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. ایک بندہ اپنا مال اللہ دی بغاوت وچ خرچ پیا کریں دے تے دوجے کول ہے کوئی نہ لیکن دل دی نیت رکھ دے آپ نے فرمایا دوہاں دا گناہ برابر لکھی دے. اللہ دیکھدا جو دلاں نو ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم انما یتکبر اللہ من المتقین. اعتبار نیت ہے. امام الانبیاء دی مجلس مکہ مکرمہ وچوں ایک مائی بی بی اوکھا نال سفر کریں دی ہوئی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر تھی گئی ہے مسلمان بھی نہیں. بی بی سارا ناس سارا کیویں آئی سارا آکھن لگی اوکھا دا سفر مشکلات منزلہ تے منزلہ طے کریں دی ہوئی آئیاں اللہ دے محبوب میرے نال امداد کرو ساتھیاں نو آکھو کچھ تعاون کریں غریباں امیداں لا کے آئیاں. آپ نے صحابہ کرام نو فرمائے دا تعاون کرو یہ جو اوکھا نہ لائیے بیچاری 300 میل دا پندھ کر کے صحابہ تعاون کیتا ہے جتنی جتنی وسعت آئی ٹر پئی واپس. روزہ خاک دا ایک مقام ہے مکہ تے مدینہ دے درمیان اس مقام تے جرلے پہنچی رب العالمین نے وحی بھیج دیتی میرے محبوب جلدی بندے بھیجو مائی سارا نو پکڑن. آپ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا وان 2-4 بندے اور بھی گھنوان تیزی نال سفر کرو اللہ دی طرفوں وحی آ گئی ہے. روزہ خاک دے مقام تے بی بی سارا پہنچی ہوئی نے مہدی بھائی نے پہنچ گیا جی منزلہ تے کرے دے پہنچے خبردار اگو تے نہیں ہلنا. حیران تھی گئی بی بی سارا کیوں حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا تیرے کول ایک خط ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ خط تیرے کول کھسنا ہے. کوئی خط نہیں میرے کول ہے تیرے کو کہ نہیں انہاں بڑا اصرار کیتا وقت انکار کیتا وہ لفظ سنے اے نہ ہوندے تو میں نہ سنا وا تو کو. شیر خدا رضی اللہ تعالیٰ نے گرج کے فرمایا او سارا تو آدھی میں نے کل کوئی خط نہیں میں علی المرتضیٰ نوں جے کر تیرے کپڑے لہا کے ننگا کر کے تلاشی گھننی پئی میں کپڑے لہا کے بھی تیری تلاشی کرے ساں کیوں میں علی المرتضیٰ دا کی دے کائنات دا نظام درم برم ہو سکدے میرے آقا دی زبان دا اشارہ غلط نہیں ہو سکدا. خط کڈ ڈر گئی
گت کھولیس گت سے دیو نا گت دے تلے چھوٹا جڑا رکا لکایا ہویا ہے انہاں خط گدے کھولا نہیں حکم کھولن دا نہیں ٹر پین آپ صلی اللہ علیہ وسلم دے کول پہنچن خط کھولا گیا کون لکھن والے خط صحابہ کرام دی میٹنگ تھئی جلیل القدر ساتھی نال آپ صلی اللہ علیہ وسلم پڑھ دن حضرت حاتب رضی اللہ تعالیٰ عنہ دی طرفوں خط لکھا ہویا ہے تے خط دے اندر لکھا ہویا ہے او مکے والے ہو مشورہ مکمل تھی گیا ہے اللہ دے محبوب دا حملہ کرن والے تواڈے اوتے تے آپ صلی اللہ علیہ وسلم نے خفیہ پروگرام بنایا ہے کہ میں اپنے ساتھیاں نو نال لا کے ونیاں اللہ دی طرفوں اجازت آ گئی ہے مکے تے ون کے میں قبضہ کرنا ہے ہن تو نہیں مشرکین جڑے 360 بت رکھے ہوئے ہیں بیت اللہ شریف نو بتاں تو اساں پاک کرنا ہے جڑا بیت اللہ شریف اللہ دی توحید واسطے بنایا گیا ہے اتاں شرک دی بھرمار تھئی کھلوتی ہے تے اصل طریقے دے مطابق اساں حج وی کرنا ہے نبی علیہ الصلوۃ والسلام دا ارادہ ہے لیکن آپ نے چند قریبی صحابہ نو دسا ہویا ہے بیان نہیں کیتا اور کینوں پتہ نہیں تے انہاں وچوں حضرت حاتب بھی آئی جنوں اس راز دا پتہ ہے نبی علیہ السلام تیاری پہ کریں رکے دے اندر لکھا ہویا ہے آپ ایک بڑا عظیم الشان لشکر گھن کے آوان والے مکے والے او جو کچھ کرنا ہی میں کر گھنو سنبھل ونجو اپنا دفاع کر سکدے ہو کر گھنو اللہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام خاند نٹھے حضرت عمر نال بیٹھے ان تلوار چ کڈھی کہ دانی اقتل ہو حضرت عمر دے لفظ دانی اقتل ہو اللہ دے حبیب اجازت نے میں حاتب دی تلوار نال گردن اڑاواں اے تا منافق معاذ اللہ کیوں ساڈا جماعتی راز آؤٹ کیتا ہے آپ سنجیا ہوندا تھا کہ ٹھیک ہے سوچنا سمجھنا جو کچھ نہیں گل سنی شروع تھی گیا بس سارے حالے بنا کھڑے کفا بالمرء کذبا یحدث بكل ما سمع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بندے دے لنڈے کوڑے جھوٹے ہون دی سب تو وڈی نشانی ہے جو سنی سنائی بیان کیتی رکھے اگو ٹوری رکھے تے عمل کیتی رکھے اجازت رہو جی میں گردن لہنا کیوں راز آؤٹ کیتا سا آپ نے فرمایا نہیں حاتب نو سڈو میں تحقیق کرے سا آئے حضرت حاتب یہ خط تھوڑا لکھا ہوا ہے حیران تھی گئے کہ جیا آپ نے فرمایا کیوں لکھائی جماعتی راز آؤٹ کیوں کیتا ہے حضرت حاتب رضی اللہ تعالیٰ نے عرض کیتی اللہ دے محبوب اے تا میں کو یقین ہے قرآن جو اعلان تھیا کھلے اِنَّا فتحنا لک فتحا مبینا میں اللہ کریم نے کھلم کھلا تو انو فتح دیونی ہے اے تا یقین ہے میرا قرآن پاک تے کہ ضرور سانو مکے دے اندر فتح نصیب تھیونی ہے لیکن میں خبردار کرن دا لیٹر تے خدتاں لکھے کہ باقی جتنے صحابہ کرام ہن انہاں دی برادریاں اتھراندیاں تعلق والے بندے راندن تے میرے جڑے بیوی تے بچے ہن او مکے دے اندر موجود ہیں لیکن میری برادری کوئی نہیں اے میں مکے والوں تو اطلاع تاں بھیجیے ہو سکدا ہے متا میرا احسان سمجھن تے میری بیوی بچاں دے نال ظلم تے زیادتی نہ کرن انتا ظلم زیادتی تے تلے ہوئے نا احسان بنوے سی میرا مکے والا تے کوئی برادری جو نہیں انہاں دی رکھوالی کرن واسطے اللہ دے محبوب ہاں تا میں ایماندار نیت میری ٹھیک ہے توجہ ہے خیال نیت ٹھیک ہے کم تا غلط تھی گئی ہے پر نیت ٹھیک ہے حضرت عمر تلوار گڈی کھلوتے شیر جرار اجازت رہو جی گردن اتار آپ نے فرمایا نہیں عمر دیکھتا صحیح بدری صحابی ہے تاکو کے پتا اعملوا ما شئتم قد غفرت لكم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے حبیب فرمین اللہ پاک نے مینوں اطلاع بھیجیے میرے محبوب بدری صحابہ نو فرما دیو اے بدری صحابہ کرام جنہاں بدر دے غزوے دے اندر شرکت کیتی اے اعملوا ما شئتم تواڈے کول جڑے بھی عمل تھی گئے میں اللہ پہلے اعلان کرے دا پیاں قد غفرت لكم عمل جیرے بھی تواڈے کول تھی گئے میں اللہ نے سارے بخشے ہوئے نا
آکھنا کچھ نہیں. قرآن دی آیتاں نازل تھی گئیاں، لمبا قصے میں اشارہ تو کرنا آئی. رب العالمین دے قرآن دی آیتاں آ گئیاں. مالک کائنات فرمائن یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودہ وقد کفروا بما جاءکم من الحق. اے جڑے آیت سنی حضرت ہاتھ بے ہوش تھی گئے. صحابہ کرام ہے باہر آواز نہ آوے بھائی کہندی چپ کر بہو، خبردار کے آواز کی تھی باہر. میں قرآن حدیث بیٹھا بیان کرنا مذاق ہے کوئی؟ خبردار جہاں دے منہ چ کوئی لفظ نکلا. حضرت ہاتھ دے بے ہوش ہو گئے. صحابہ کرام حیران حضرت ہاتھ دے کیوں بے ہوش ہوئے؟ تلیاں ملیاں گئیاں، پانی سٹا گیا تے جڑے حضرت حاتب نو ہوش آئے خیر ہوے کے بنے اکھے اللہ کریم دے قرآن دی آیت سنی ہم. اللہ فرمیندے یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء. اے ایماندارو جڑے میرے بھی دشمن نے تواڈے بھی دشمن نے انہاں نو دلی دوست نہ بناؤ. ٹھیک ہے آیت آ گئی ہے تے بات بے ہوش کیوں تھے ہو؟ اللہ تو فرمایا دشمن جڑے میدن تے توارے انہاں نو دلی دوست نہ بناؤ. بے ہوش کیوں؟ حضرت حاتب رضی اللہ تعالیٰ نے فرمایا ٹھیک ہے اللہ دی طرف تنبیہ آ گئی ہے میرے دشمنوں نو دوست نہ بناؤ جڑے تواڈے دشمن نو دوست نہ بناؤ. اللہ دے محبوب دے جڑے دشمن انہاں نو دوست نہ بناؤ. لیکن یا ایھا الذین آمنو ایماندار ہون دی سرٹیفکیٹ جو مل گئی ہے، خوشی تو بھی ہوش تھیاں، ارمان تو نہ تھیا، افسوس تو نہ تھیا. تے جے کو اللہ ایماندار چ سڈے اللہ کریم دی دتیاں ہویاں سرٹیفکیٹاں تے سندا کوئی کھا سکدا. آپ نے فرمایا چھوڑو یار حاتب خیر ہے، چلو تیرے دل دی نیت ٹھیک گئی، کام غلط تھی گیا پر نیت ٹھیک گئی. رب العالمین دل دیاں نیتاں دیکھدا ہوندا ہے. مشہور حدیث سن دے دے علماء بیان فرمیندے بخاری دی حدیث انما الاعمال بالنیات. عمل دا دار و مدار نیت دے اوتے ہے. جے کر نیت ٹھیک ہے اللہ آپ رنگ چلے دے. تا حدیث پاک وچ آئے قیامت دے میدان دے اندر ترے بندہ نو آندا ویسی ہاں بھئی تو کے کرے داری ہے اللہ تے بڑا مال لیتا ہے بڑا خرچ کیتا تیرے رستے دے اوتے غریب مسکیناں نو لیتا ہمسایاں تے خرچ کیتا اللہ کریم تیرے گھر آباد کرے. اللہ فرماونے نہیں نہیں میں تا تیرے دل دا حال جاننا وہ سخیا تیرے دل دی نیت آئی کہ میں مال خرچ کرے سا لوگ میں کو سخی سدے سے نا فقد قیل لک حدیث لفظ بیٹھا پڑھدا لوگاں واقعی تے کو سخی آکھا تیرے دل دی نیت پوری تھئی لوگ اج میری شہرت ہوے شہرت تھئی فیوخذ بالنواسی والاقدام. اللہ فرماونے فرشتو سر دی چوٹی دے پیراں تو گھیل کے ای سخی نو سٹو جہنم وچ عمل تا کیتے پر نیت ٹھیک نہیں. دوجے بندے نو آندا گیا ہے اللہ دے محبوب فرمیندے تو کیا کریں دانی اللہ میں تیرے رستے تے گردن کٹائی آئی وجود دے ٹکڑے ٹکڑے ہوئے میرے بچے یتیم ہوئے شہادت دے درجے دے فائز تھیاں. اللہ فرماونے نہیں نہیں بندہ میں دل دا حال جاننا تیرے دل دی نیت آئی میرے ٹکڑے ہو سن بچے یتیم ہو سن بیوی بیوہ ہو سی مال تقسیم تھی سی پچھوں تے لوگ آکڑے فلانا بندہ شہید تھی گیا ہے تیرے دل دی نیت آئی لوگ اج میری شہرت ہوئے تے میں شہید سدیواں فقد قیل لک واقعی تیری شہرت بھی ہوئی لوگوں تے کو شہید بھی سدے فیوخذ بالنواسی والاقدام. کوئی ثواب نہیں فرشتوں گھیل کے سٹو جہنم وچ. ہن تیجا بندے نو آندا کہ ہاں تو کیا کرے داری ہے دنیا وچ اللہ پاک دا میں کو علم دتا ہے دین دی سمجھ دتی ہے قرآن پڑھایا بچیاں نو قرآن دا واز کیتا ہے بڑیاں تقریراں تے بڑے واز مصلی تے بیٹھ کے قرآن دی خدمت کیتی حافظم بچہ نو حافظ
بنائے، دین دی خدمت کی تھی، دیندار بن کے ریاں پروردگار۔ اللہ فرماونے نہیں جی نہیں، تیرے دل دی نیت ہی لوگ مینوں عالم سڈن، لوگ مینوں خطیب سڈن، لوگ مینوں سلطان الواعظین آکھن، لوگ مینوں خطیب الاثر آکھن، تیرے دل دی نیت ہی لوگ اج میری شہرت ہوے، میں مفتیاں، میں عالماں، قاضیاں، فقد قیل لک، واقعی لوگ تیری شہرت تھئیے، تیرے دل دی مراد تا پوری تھی گئی، میں اللہ کول کوئی ثواب نہیں، گھیل کے سٹو جہنم وچ۔ قربانیاں کرنیاں وے خیال کرے، لسا جیاں لیلا چا گھنن، استاد جی ایدی قربانی تھی ویسی، نیتا دیکھو نا نیتا بات۔ اج ہی بندے مسئلہ پوچھے سارے سویرے سارے کول تقریر کر کے آندے پیا سی یا تو اے اج دا کسے سویرے دا اکھے جی بندہ جے قربانی ہک جا کرے میاں بیوی دوہاں دی طرفوں میں کہ ہک دی بھی نہ تھی سی، سن دے پیا ہک دی نہ تھی اکھے استاد جی خدا دی قرآن میرے ہاتھ چے، میں سچی گل بیٹھا کرے نا کہ بیوی کول زیور تہین بات مسئلہ پیا پوچھتے اج اس سویر دا کس ہے زیور تہین تے جے کر او میڈے ملک چا کرے اکے زیور تیرے ملکن تیرے اومن اس کول کچھ بھی نہ راوے بات اس تے قربانی ہو سی، میں کہا ٹھیک تیرے ملک تھی گئے نا تے او کو آکھے اے ملک میڈے ہن لیکن جرے تو رس گئی تا دے ساں ہک دانا بھی نہیں مجھے پہ ہو سمجھ نہیں گئی وہ کہ ہاں اے تیرے ملکن قربانی تو بچنا چاہتا ہے نا اے تیرے ملکن اب ٹھیک ہے ملک میڈے نا ہن جڑے میڈے ملک تھی گئے تے جے کر تو رس گئی تا میں وچوں ہک وال برابر ہی زیور دیونا دیکھنا اس لئے ملک کریں دیئے یہ سارے ہیلے بہانے نا دالا ہونا چاہتے ہیں اللہ نو نیتا دیکھ بندے دیاں لم یحضر مسلانا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ہے جرے بندے نو قربانی کرن دی طاقت ہے 52 تولے چاندی دا مالک ہے یا اس دے برابر مال دا مالک ہے کپڑا دے 3 جوڑے ضروری بھانڈے گھر دے ایک مکان رہائش واسطے اس تو علاوہ ساریاں چیزاں نو گلنا ہے سائیکل بھی وچ فریج بھی وچ باقی جتنیاں چیزاں وچ جے کر انہاں دی مالیات 5,500 روپے دے برابر تقریباً بنے 52 تولے چاندی 100 روپیہ تولا یا 110 روپیہ تولا لو 5,500 روپے دے برابر مالیت بنے اس بندے دے اوتے قربانی کرنا واجب ہے تے جیرا قربانی نہ کرے آپ نے فرمایا لم یحضر مسلانا عیدگاہ دے اندر عید دی نماز پڑھن واسطے بھی نہ آوے سال تو بعد جو 1500-1600 روپیہ لاونا پوے اس واسطے تیار نہیں چلو اتنی وسعت نہیں بے بندہ وکھری نہیں کر سکتا مواحد ونڈا رل ونجن کٹھے 1500-1600 روپیہ آونے 1200-1300 سال تو بعد تے دیون واسطے تیار نہیں نیتا دیکھو او چھوٹا جیاں چا گولا نہیں ہستا جی تھوڑا جی پوچھل کپو ہے قربانی تھی ویسی تے چنگا چوکھا گول چانا جی اس جی کوئی صورت کڈھو آنا جی اللہ فرماندا ہے میرے نا تے کیڑی شے دے او آیا سنو تے و دعا کراں سورت دا نا سورت البقرہ 3 سپارہ میرے سامنے کھلا ہوئے اور رب العالمین دے قرآن دا انداز لکھا ہے مالک کائنات تیرے سمجھاون تو قربان ونجا آیت نمبر 267 سورت البقرہ 3 پارہ یا ایھا الذین آمنو انفقوا من طیبات ما کسبتم ومما خرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منہ تنفقون ولستم بآخذیہ الا ان تغمضوا فیہ واعلموا ان اللہ غنی حمید آیت دا مطلب سنے تے میں دعا کراں اللہ فرماتا ہے ایماندارو او شے میں اللہ دے نا تے دیو جیری کہ فقیر نو دے دے پے ہو اپنے آپ نو فقیر دی جاتے تصور کرو سمجھے او کی جائیں گا لینے تو امیر مالدار پیسے والے غریب تے محتاج نو کوئی شے دے دا پیا اللہ فرما دے او جئی شے دے او میں اللہ دے نا تے غریب مسکین کو جے کر غریب تے مسکین دی جاتے تو ہوندا تیرا دل تا نہ تھی ویا گھنن واسطے لیکن اکھیاں جھکیاں کر کے گھننے آچا مجبور ہاں یار جیری شے تو آپ فقیر ہوندو تے گھننا پسند نہ کرے او شے دوجے فقیر نو وی نہ دتی کر سارے جڑے کپڑے پرانے تھی گئے لہا کے گمانے ہم چلی تھے ہاں تے دیو میں
الا ان تغمزوا فی لستم باخذیہ او شے دیو جے کر تساں دی جہاں تے ہوندے تا دل دے اوتے کوئی فرق نہ آویا ٹھیک ہے یار اپنے آپ اس فقیر دی جگہ تے سمجھ کے او جئی شے میں اللہ دے نام تے دے تا قبول تھی سیا تے جے میں اللہ کریم دے نام تے کوئی چنگی شے دیندا پیاں دا خیال ان اللہ غنی اللہ بے پرواہ انہوں تہاڈی قربانیاں دی ضرورت اللہ ود کرے دے کیوں پے اکھے بے کل شارت حسنا ایک ایک وال دے بدلے وچوں تہاڈی اپنی نیکی لکھی ہونی ہے ہاں ایک ایک وال دے بدلے اللہ اللہ حدیث پاک وچ آئے جڑے بندہ چھری چلے دے تے خون دا قطرہ زمین تے ڈھاون لگ دے اللہ کریم تو اعلان کر کے پیا دھاؤں دے قبل یا قال الارض حدیث پاک دے لفظ خون دا قطرہ زمین تے ڈھاندا نہیں اللہ پہلے قبول کر گھندے پر دل دی نیت کے ہوئے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اللہ دو خون بھی نہیں پہنچدا جانوراں دا اللہ دو گوشت بھی نہیں پہنچدا تواڈے دل دا تقوی تے دل دی نیت پہنچدی ہوندی ہے بس دعا کرے نیتاں ساڈیاں صحیح راہ میں قربانی کریں دے ویلے تے اللہ قربانیاں قبول چا کرے وما علینا الا البلاغ قاری امن شعیب کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے قمری میوزک سینٹر لاری اڈا میاں والی کو یاد رکھیے شکریہ وما مراد العاشقین فی الدارین الا ہو وما مطلوب الواصلین فی الکونین الا ہو الناس كلهم فقراء لا غنی الا ہو العباد كلهم ضعفاء لا قوی الا ہو ابراہیم فی النار الحریق حین نادا قال لا الہ الا ہو موسیٰ علی الطور حین نادا قال لا الہ الا ہو یونس فی بطن الحوت حین نادا قال لا الہ الا ہو هو الحی لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین اعلموا ان الدنیا دائرہ ولذتها فانیہ وطاعتها باقیہ وحاصلها فوت وآخرها موت اخوانی البدن ضعیف والزاد قلیل والصراط دقیق والنار حریق والقیامت قریب والحاکم رب جلیل ویقول آدم صفی اللہ نفسی نفسی ویقول نوح نجی اللہ نفسی نفسی ویقول ابراہیم خلیل اللہ نفسی نفسی ویقول اسماعیل ذبیح اللہ نفسی نفسی ویقول موسیٰ کلیم اللہ نفسی نفسی ویقول عیسیٰ روح اللہ نفسی نفسی ویقول محمد نبینا و شفیعنا یا رب امتی یا رب امتی یا رب امتی ویقول الجبار یا عباد لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون اعوذ باللہ من الشیطان الرجیم وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم انہو تعالی جواد کریم قدیم مالک رب الرؤوف الرحیم.